ساجی کلچر ڈے گزرے پچھلے دن کو 2-4 دن ہجی ہوئے ہر سکول نے اپنا اپنا پروگرام کیتا ہے اس حوالے نال میں شعر سنا رہا تو جتنے بھی استاد تشریف فرمائے سٹیج پہ یہ سامنے کہ استاد پیو دی جا ہوندن بجن بالکل فریش شعر میں تھا لکھے ہے استاد پیو دی جا ہوندن کدا جرم چ رجن سکھائندن چنگے کام دا خادم راہ دسدن برے کام تو بچن سکھائندن بہت شکریہ چنگے کام دا خادم راہ دسدن برے کام تو بچن سکھائندن اور شاگرد نو علم دا چانن دے کے ہر جاتے جچن سکھائندن افسوس ہے یا جے ٹیچراں تے جڑے دھیاں نو نچن سکھائندن بہت شکریہ جناب تسی دیکھو سی سوشل میڈیا تے کنا سکول والے نوجوان طالبات نو نچایا سٹیجاں تے میں انہاں واسطے شعر پڑھیا ہے افسوس ہے یا جے ٹیچراں